لشکر ساری دنیا سے انوکھا تھا نرالا تھا یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا نرالا تھا کیونکہ اس لشکر کا افسر تھا کملی والا تھا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا اطلسو کم خواب میں ہے کوئی دم کا چہچہاں بلبلیں اڑ جائیں گی خالی چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا اللہ رب العزت کی حمد و ثنا اور اس کے پیارے حبیب تو جگتے طبیب سرور کائنات فخر الموجودات حضور نبی کریم تاجدار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس دے اتے ہدیہ درود و سلام دا نظرانہ کی عزت کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگ و دوستو اللہ رب العزت دا کروڑا احسان کے اس ذات نے سانو ایک مرتبہ پھر جمعۃ المبارک دا اے مبارک دن عطا فرمایا گرامی قدر احباب اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید کے اندر ذکر فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا اس آیہ مقدسہ دے اندر مسجد اقصی دی عظمت نو اللہ رب العزت نے بیان فرمایا اے آیہ مقدسہ میرے محبوب دی معراج دے معجزے دے طور تے بھی بیان کیتی جا رہی ہے ظہر جی گل لے کہ جڑی شان رب نے اپنے محبوب نو عطا فرمائی اور شان ورگی شان بھی کسے نو نہیں تو اس آیہ مقدسہ دے اندر دو مسجداں دا ذکر کیتا گیا ہے ایک مسجد حرام تے دوسری مسجد اقصی مسجد اقصی کی ہے او احاطہ او مسجد جس مسجد دے اندر رب کریم دے پیارے محبوب نے نبیاں دی امامت فرمائی او مسجد انبیاء دا قبلہ نبیاں دا قبلہ اس امت دا قبلہ اول دیگر امتاں دا قبلہ اللہ رب العزت نے او مسجد اقصی نو اتنی فضیلتاں عطا فرمائیاں کہ پروردگار عالم نے ارشاد فرمایا الذی بارکنا حولہ فرمایا کہ اساں اس مسجد اقصی دے ارد گرد بے شمار برکتاں تے رحمتاں رکھیاں نے
وہ مسجد اقصی اور میرے محبوب علیہ السلام دی حدیث مقدسہ فرمایا 3 مسجداں دی طرف رکھتے سفر بنیا کرو، ایک مسجد حرام، دوسری مسجد نبوی یعنی سرکار علیہ السلام دی مسجد، اور تیسری دا نام فرمایا مسجد اقصی۔ فرمایا جدوں میں چلنا ہے تے انہاں مسجداں دی طرف سفر کیتا کرو۔ فرمایا انہاں مسجداں دی طرف سفر کرنا اے اللہ دی عبادت وچ شامل ہے۔ المختصر میرے نبی دے غلاموں، مسجد اقصی اے ساڈا قبلہ اول ہے۔ مسجد اقصی دی شان اے وے کہ 13 سال تک مسجد اقصی دی شان ہے کہ کئی مہینے تک میرے محبوب علیہ السلام نے مسجد اقصی والے منہ کر کے نماز ادا فرمائی ہے۔ کئی مہینے تک مسجد اقصی دی طرف منہ کر کے میرے محبوب علیہ السلام نے نماز ادا فرمائی۔ اور اے او مسجد اقصی کہ جن دے اندر رب کریم دے پیارے محبوب نے انبیاء دی امامت فرمائی۔ اور ایک اور میں گل مسجد اقصی دے حوالے دے نال کردا جاواں، جدوں میرے محبوب علیہ السلام معراج دی رات واپس تشریف لے کے آئے، معراج دی رات واپس آئے نا، واپس آن کے جدو دسیا کہ میں راتی اللہ رب العزت دی بارگاہ دے اندر ملاقات واسطے تشریف لے کے گیا، اور اس تو بعد سرکار علیہ السلام نے اپنی معراج دا معجزہ، معراج دا واقعہ بیان فرمایا، اور فرمایا کہ میں رات دے تھوڑے جے حصے دے اندر مسجد حرام تو مسجد اقصی پہنچیا۔ لوکاں نے اور ابو جہل نے آکھیا کہ جناب کیویں ہو سکدا ہے کہ تساں مسجد حرام پہنچے ہو، مسجد اقصی پہنچے ہو، او تے کئی دناں دا سفر ہے، کئی مہینے دا سفر بن جاندا ہے، تو تساں مسجد اقصی کیویں پہنچ گئے ایک رات دے تھوڑے جے حصے دے اندر؟ حضرات گرامی قدر ہن توجہ فرمانا، فرمایا کہ جدوں مصطفیٰ علیہ السلام نو انہوں نے انکار کیتا، آکھیا کہ چلو دسو فلاں جگہ تے گئے ہو تے فلاں جگہ دیاں کھڑکیاں کنیاں نے، اس مسجد دے دروازے کنے نے، اس مسجد دیاں کھڑکیاں کنیاں نے؟ گرامی قدر احباب توجہ کرنا، مسجد اقصی دی کی شان ہے۔ میرے محبوب علیہ السلام دے غلامو کریم لجپال آقا فرماندن، فرمایا کہ رب کریم نے مسجد اقصی نو اٹھا کے میں محمد دے سامنے رکھ چھوڑیا سی۔ میں تکدا جا رہا، میں دروازے اس سوال کری جا رہے ہیں، میں مسجد اقصی نو ویکھ کے، مسجد اقصی نو تک کے میں انہاں دا جواب دئی جا رہا ہوں۔ ہن توجہ کرنا میرے نبی دے غلامو، اگر میں جملہ آکھ دیواں تے جھوٹا نہیں، ایک باری مسجد حرام تو مسجد اقصی میرے نبی گئے، اور دوسری باری مسجد اقصی چل کے مصطفیٰ دی بارگاہ دے اندر آئی ہے۔ اے عظمت مسجد اقصی دی گرامی قدر احباب، مسجد اقصی بڑیاں عظمتاں والی، اسا مسجد اقصی نو اج مسجد اقصی ویران اور بم تے دھماکیاں دے نال مسجد اقصی دے اندر اذان جڑا دیندا ہے تے رو رو کے اذان پہ دے رہے ہیں۔ اج جو حال ہے مسجد اقصی دا اور فلسطین دا گرامی قدر احباب، لوگ دیکھتے ہیں تے اکھیاں چ اتھرو آ جاندے نے، انہاں دا کی حال ہوئے گا کہ جنہاں دے اتے بم تے دھماکے پہ ہو رہے ہیں۔ گرامی قدر احباب، رسول پاک صلی اللہ علیہ وسلم، کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم، اج اسا کہنے کہ جناب اسا کی کر سکتے ہیں؟ ساڈے کول کیڑی ایسی طاقت ہے اسا استعمال کریے کہ اسا او معاملات کریے؟ گرامی قدر احباب، اسا اج اپنے ملک دے اندر رہ کے ہاتھ اٹھا کے انہاں واسطے دعا نہ کر سکدے۔ اسا اج اپنے ملک دے اندر رہ کے انہاں اسرائیل دی کمپنیاں نو بائیکاٹ کر کے اسا معاذ اللہ لیات باللہ انہاں دا ساتھ نہیں دے سکدے۔ اسا حالت جو ساڈی اے کہ کوئی گل کردا ہے نا فلسطین دے حق دے اندر انہوں اٹھا لیتا جاندہ ہے، کوئی گل کردا ہے فلسطین دے حق دے اندر، اسرائیل دے خلاف گل کوئی کرد لے ہے، حضرامی قدر احباب ان دے اتے طرح طرح دے مقدمات شروع ہو جاندے نے، اے ساڑھے معاملات چل دے پہنے۔ حضرامی قدر احباب صرف اتنی جی گل عرض کرنا میرے نبی دے غلاموں، آج فلسطین لہو لہو ہے، آج فلسطین لہو لہو، مسجد اقصی لہو لہو، غزہ لہو لہو، ہر طرف بے بنیاد اور بغیر کسی وجہ تو بم تے دھماکیاں دے نال انہاں دیاں لاشاں اڑائیاں جا رہی ہیں، انہاں دے جسماں نو اڑا کے کئی 100 فٹ تک اوپر انہاں دے جسم جا رہے ہیں۔ اساں اج کہنے کہ جناب اساں کچھ بھی نہیں کر سکدے، میں کہا تساں کرنا چاہو تے کر سکدے ہو۔ پچھلا جمعۃ المبارک میں 3 چیزاں بیان کیتیاں سن، 3 چیزاں جہاد 3 چیزاں نال ہوندا ہے۔ نمبر 1 جہاد فی المال، نمبر 2 جہاد فی النفس یعنی کہ جان دے نال جہاد کرنا، ایک جہاد اور عرض کرنے دا مقصد 2 جہاداں دا میں ذکر کیتا سی۔
تو جہاد دا میں ذکر کیتا سی اسا جان دے نال جہاد نہیں کر سکتے کم از کم، اور تیسری جہاد بالکلم آواز اٹھان دا نام اسا کم از کم 2 طرح دے جہاد کر سکتے ہیں نا ساڑھے اتے جو لازم ہے اسا کم از کم ہوتا کریں گے اسا جہاد بالجان نہیں کر سکتے او میں تانوں قرآن میں پڑھ کے سناواں نبی دے فرمان میں پڑھ کے سناواں تاکہ سانوں پتہ چلے کہ جہاد کس چیز دا نا ہے اور جہاد اگر کرنا ہے تو جہاد کرن دے نال رب سانوں کی عطا فرمائے گا اور جہاد کرن دے نال رب نے صحابہ نوں کی دیتا کی عظمت رب کریم نے انہاں نوں عطا فرمائیاں میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے غلاموں مدینہ شریف دے اندر میرے محبوب دے غلام موجود نے کچھ انصار نے کچھ مہاجر صحابہ نے کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا جہاد دا حضرات کرام یہ قدر مال بھی نہیں جرا لے کے آیا جائے صرف اپنی جاننا نے کوئی اسلحہ نہیں کریم لجپال آقا صلی اللہ تعالی علیہ وسلم جہاد دی آیت بیان فرمائی اچھا قدرت میں سبحان اللہ نالے میں قرآن دی آیت پڑھنی اچھا قدرت سبحان اللہ حضران گرامی قدر رب کریم نے ارشاد فرمایا یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین وغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر رب کریم نے قرآن دے اندر جہاد دا ذکر فرمایا میرے نبی دے غلاموں رب کریم نے فرمایا یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین فرمایا اے میرے محبوب انہاں کافرات تے انہاں منافقاں دے خلاف جہاد کرو حضرات کرام یہ قدر رب کریم نے فرمایا انہاں دے خلاف جہاد کرنا ہے تلوار دے نال جہاد کرن دا حکم رب کریم نے عطا فرمایا دوسرے مقام تے رب کریم نے فرمایا یا ایوہ النبی حرد المؤمنین علی القتال رب کریم نے ارشاد فرمایا اے میرے نبی دے غلام اے میرے محبوب اے میرے کملی والے جدوں اے منافق لوگ تے اے کفار لوگ مومناں دے اوتے حملہ کرنا تے فرمایا انہاں نوں پکڑ کے جہاد کر کے قتل کر چھوڑو حضرات گرامی قدر اے میرے نبی دا حکم اور میرے رب دا حکم اللہ نے قرآن دے اندر بھی یہی حکم فرمایا کہ میرے محبوب علیہ السلام مدینے دے اندر تشریف فرما اچانک دے نال ابو جہل تے جتنے ابو جہل دے منن والے نے معاذ اللہ میرے نبی دے اوتے حملہ کرنے والے میرے محبوب علیہ السلام نو ستاون والے میرے نبی نو تنگ کرنے والے اج مدینے دے اوتے حملہ پہ کر دے آ رہے اج چاندے نے معاذ اللہ مدینے دیاں اٹاں دے نال اٹاں وجا دتیاں جان اج چاندے نے معاذ اللہ میرے محبوب علیہ السلام نو شہید کر دیتا جاوے غرامی قدر حباب انہاں لوکاں نے اٹھ کے مدینے تے حملہ کرن دی کوشش کی تھی میرے محبوب علیہ السلام آپ نے اپنے صحابہ نو اکٹھا فرمایا اکٹھا فرما کے کملی والے آقا نے فرمایا اے میرے صحابہ کفار ساڈے تے چڑھ گئے نے او مدینے تے حملہ کرن والے نے دسو کی کرنا چاہیے میرے نبی دے غلاموں حضرات صحابہ کرام نے اے نہیں فرمایا اے نہیں آکھیا کہ یا رسول اللہ تساں جانو تے ساڈا خدا جانے نا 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 جڑے جملے صحابہ کرام نے بولے نے خدا دی عزت دی قسم دلاں دیاں تختیاں تے لکھن والے سونے دے قلم دے نال لکھن والے سونے دے کاغذ دے اوتے لکھن والے صحابہ کرام عرض کردے نے سونیا اج تساں حکم فرماؤ اساں اپنے گھوڑے دریا دے اندر بھی ڈال دیواں گے اگر تساں حکم فرماؤ انہاں پہاڑاں دے سینے بھی چاک کر دیواں گے حضرات گرامی قدر اے میرے صحابہ دا ایمان میرے نبی دے صحابہ دا ایمان تے جوش تے جذبہ ہے اج تیرا تے میرا کی جذبہ ہے اج تیرا تے میرا کنا کو ایمان ہے نا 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 سارے کول کوئی ایمان دا حصہ نہیں میرے نبی دے صحابہ دا ایمان پوچھنا ہی آ قرآن تینوں دسے گا میرے نبی دے صحابہ دا ایمان کیے میرے نبی دے صحابہ دا مقام کیے او میرے نبی دے صحابہ جدے بارے رب دا قرآن پیا آندا ہے فرمایا کہ آمنو کما آمن الناس فرمایا
فرمایا ایمان لے کے آنا جے میرے نبی دے صحابہ ورگا ایمان لے کے آنا اگر ایمان لے کے آنا جے میرے نبی دے صحابہ ورگا ایمان لے کے آنا او میرے نبی دے صحابہ جنہ بارے رب نے قرآن دے اندر فرمایا رضی اللہ عنہم ورضوا فرمایا رب انہاں تو راضی ہے اے رب تو راضی ہے کون صحابہ او صحابہ میرے نبی دے جنہ بارے رب دا قرآن آندا ہے رحماء بینہم تراہم فضلا من اللہ او میرے نبی دے صحابہ جنہاں دیاں شانہ دے اندر اللہ دا قرآن آیا جنہاں دیاں شانہ دے اندر رب دا کلام آوے اگر میں آیتہ پڑھن لگا تے بے شمار آیتہ میرے نبی دے صحابہ دیاں شانہ دے اندر گرامی قدر احباب صحابہ کرام ہاتھ جوڑ کے عرض کر دینے سونیا تسا اگر حکم فرماؤ تے اسا اپنے دھوڑے دریاواں دے اندر ڈال دینے یا رسول اللہ تسا حکم فرماؤ اسا پہاڑاں دے سینے چیر دیواں گے کملی والے اسا او نہیں کہ جڑے آکھن کہ تسا جانو تے تہاڈا خدا جانے نا گرامی قدر احباب ہن توجہ فرمانا 313 دا لشکر لے کے میرا نبی باہر نکلیا توجہ ہے تے اچھا قدر سبحان اللہ کتنے دا لشکر 313 دا لشکر لے کے میرا محبوب باہر نکلے ہن اے بھی یاد رکھنا اج جڑے مولوی ملوانے اور جڑے پیر حضرات آکھدے اساں دعا کران گے تساں کرو نہ جا کے تساں کرو اساں دعا کران گے تواڈے پیچھے جناب علی صرف دعاواں نال کم نہیں جے چلدا اگر صرف دعاواں نال کم چلدا تے میرا نبی مدینے چ بیٹھ کے دعاواں کردا تے صحابہ نو آکھدا تساں نکلو میں تواڈے پیچھے دعا کرساں میرے محبوب نے خود تلوار اٹھائی میدان جہاد کے اندر جاون واسطے میرے محبوب اچھا بولو یار خود نکلے خود تلوار اٹھائی جدو مدینے تے حملہ ہو جاوے تو پھر مولوی پیر مفتی اور دیگر جتنے معاملات اور دیگر جتنے فوج دے احکام ہوئے تو پھر گھر بیٹھ کے دعاواں نہیں کماندیاں پھر خدا دی عزت دی قسم حد دے اندر تلواراں کماندیاں نے پھر مصطفیٰ بھی خود تلوار پکڑا کملی والے میں تو انہوں نہیں کہہ رہے تساں تلواراں پکڑ لو کم از کم سبحان اللہ دیکھو اچھا قدرت سبحان اللہ اور جڑا بھی کچھ ہوئے گا تو منو ہوئے گا تو انہوں کوئی نہیں لے کے جاندہ اچھا قدرت سبحان اللہ حضرات کرام یہ قدر اللہ رب العزت دے پیارے محبوب علیہ السلام مدینے تو اپنے غلاماں لے کے نکلے مدینے دے اندروں اپنے غلاماں لے کے جانے جدو میدان دے اندر پہنچے نے صحابہ کرام سارے میرے نبی دے غلام میرے محبوب علیہ السلام دے نال پہ چلندے نے حضرات کرام یہ قدر رات ہوئی ہے جدو رات ہوئی ہے حضرات کرام یہ قدر خدا دی عزت دی قسم ہے آج کوئی مولوی آکھے کوئی پیر آکھے کوئی بڑے تو بڑا چودھری آج کسے دی راکھی کرن دی واری ہے آکھے گا میرا فوج دا فلاں بندہ راکھی کر لے گا میرا فلاں راکھی کر لے گا حضرات کرام یہ قدر کوئی پیر ہوئے تے آکھے گا مینو فلاں ٹائم تے جگہ دے میری راکھی کر لے لیکن میں قربان جاواں اپنے نبی دی عظمت تو میں قربان جاواں اپنے نبی دی شان تو میں قربان جاواں اپنے نبی دے مقام تو اے نبیاں دا امام ہو کے میرا محبوب نے فرمایا صحابہ تساں آرام کر لو آج محمد عربی تواڈی نگہبانی کرے آج میں محمد عربی تواڈی نگہبانی کراں گا آج میں محمد عربی تواڈا دھیان رکھاں گا تواڈا رات پہرا دیواں گا حضرات کرام نے قدر میرے محبوب علیہ السلام رات جاگ دینے نال رب نال گلاں کر دینے صبح ہوئی ہے نا میرے محبوب علیہ السلام
دا سر سجدے دے اندر میرے کریم لجپالا کانے اپنے رب دی بارگاہ دے اندر التجا کیتی ہے تے عرض کیتی ہے سونیا اے او صحابہ جنہ بارے تو فرمایا رضی اللہ عنہم ورضوان اے او صحابہ جنہ دے بارے تو فرمایا کہ اگر ایمان لے کے آنا تے انہ ورگا ایمان لے کے آنا اے میرے مولا میں اپنے سارے ساتھی لے آیا اے میرے او ساتھی نے جنہ دے بارے تو فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اے میرے مولا میں اپنے ساتھی لے آیا انہ دے بارے تُنے قرآن دے اندر فرمایا محمد الرسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله میرے محبوب دے غلاموں میرا نبی اللہ دی بارگاہ دے اندر دعا پیا کر دائے التجا پیا کر دائے سونیا اے اوہی 313 نے جنہ دیا عظمتہ دو قرآن دے اندر بیان فرمایا کہ سونیا میں تیری بارگاہ دے اندر التجا کرنا سونیا اے 313 نے اگر آج اے مارے گئے قیامت تک تیرا نام لیون والا کوئی نہیں ہوئے گا سونے کرم فرمانا انہ دی مدد فرما اے کیرا لشکر ہے اے کیرا لشکر ہے اے لشکر ساری دنیا سے انوکھا تھا نرالا تھا یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا نرالا تھا کیونکہ اس لشکر کا افسر کا کملی کسی نے پوچھے ہوئے گا صحابہ نو کہ صحابہ توڑے ہاتھ دے اندر تے نہ تلوار تے نہ نیزہ تے نہ بھالا تے نہ کچھ تو تساں وقت دی سپر پاور نہ لڑن ٹر پے ہو جویں آج فلسطین کچھ بھی کول نہیں ہے نہتے مسلمانہ دے اتے بمباریاں پیا کر دے او اسرائیل فلسطین دے نہتے مسلمانہ دے اتے چھوٹے چھوٹے بچیاں دے اتے بمباریاں پیا کر دے تو انہ دیا ماما تے انہ دے باپ تے او نوجوان سینہ تان کے اپنے سینہ تے بم پہ سہنے نے انہ نے ایک کوئی گل کیتی ہونی ہے نتے گوتی پر تکیا خنجر پہ نہ بھالے پہ نہ پہ گوتی پہ تکیا نہ خنجر پہ نہ بھالے پہ بھروسہ ہے بس سادہ سکالی کالی والے پر بھروسہ ہے تو بس ایک سادہ سی کالی کملی والے پر آج بھی میں فلسطین دا مسلمان مصطفیٰ تے بھروسہ کری بیٹھے گرامی ایک در حباب تیرہ تے تلوارہ تے نیزیاں تے اگر تکیہ ہوئے نا نیزیاں تے اگر بھروسہ ہوئے تو او 313 تے سامنے ہزاراں دا لشکر ہوئے ہاتھ دے اندر تلوارہ بھی نہ ہوئے کچھ بھی نہ ہوئے سوٹے
سوٹیاں تے ڈنڈے لے کے میدان جنگ چ نکل آون خدا دی عزت دی قسم ہے رب مصطفیٰ دے صدقہ انہاں تے بھی فرشتیاں دی مدد نازل فرما چھڑ دے گل صرف اتنی جی ہے کہ مسلمان بندے دا پتر بن جائے میں حقیقت پہ آخر اساں کی سمجھنے ہیں کہ صرف فلسطین تک معاملہ رہے گا ساڑھے تک نہیں آئے گا اساں چپ کر کے بیٹھے اس صرف فلسطین تک معاملہ چلے گا جناب یہودیت عیسائیت اکٹھی ہو کے آج کفر اکٹھا ہو کے مسلمانہ دیتے آ چکے ہیں صرف کل ہے کہ مسلمان اکٹھے نہیں ہو رہے آج مسلمان اکٹھے ہو جائیں خدا دی عزت کی قسم ہے سارے مسلمان رل کے پیشاب کر دیں یہودی دے پیشاب کے اندر رول جاون گے کی اوقات ہے کہ مسلمانوں دے سامنے کھڑے ہو جان 313 دے سامنے نہیں ٹک سکے 1000 کافر 2 ارب مسلمان اگر سدھے ہو جاون 2 ارب مسلمان اگر سدھے ہو جاون انہاں تے انہاں دی تے ہوا نہ نکلے خدا دی عزت دی قسم ہے لیکن گل صرف اے دے کہ اج مسلمان اکٹھا نہیں اج مسلمان یکجا نہیں اج مسلمان صرف اور صرف ایک دوسرے دی لتاں کھچدا پیا جناب کرسی تے میں بیٹھ جاواں جناب عہدہ مینوں مل جائے اے نوکری مینوں مل جائے اے مال دولت عزت شہرت مینوں مل جائے نانا خدا دی عزت دی قسم ہے اج کلے کالی کملی والے دے تے بھروسہ کر کے مصطفیٰ دا واسطہ جے گناہاں نو چھوڑ کے شیطان دا رستہ چھوڑ کے ایک پلیٹ فارم تے مسلمانوں جمع ہو جاؤ خدا دی عزت دی قسم ہے اگر 313 نال کافر نہیں جیت سکے تو 2 ارب مسلمان جدو ایک جگہ دے اکٹھے ہو جاون گے خدا دی عزت دی قسم ہے کوئی یہودی کوئی عیسائی کوئی دیگر جتنے معاملات اور دیگر کفر کوئی ہوے انڈیا دا کوئی ہوے اسرائیل دا کوئی ہوے امریکہ دا جننے اکٹھے ہو جاون گے خدا دی عزت دی قسم ہے پیر رکھے گا مسلمان سارے کچلے جاون گے گل صرف اتنی جی ہے کہ ایک باری اکٹھے تے ہو جاؤ یار آج عجیب و غریب حالت مسلمانہ دی عجیب و غریب مسلمانہ دا معاملہ ہے کسی نو سمجھائیے جناب بہت مہربانی اسرائیل دی پروڈکٹ چھوڑ دو اسرائیل دیاں کمپنیاں نو چھوڑ دو اگر جناب اگر نہ چھوڑ دماں گے ساڈا کاروبار تباہ ہو جائے گا ساڈی معیشت تباہ ہو جائے گی اگر انہاں نو چھڈیا تے اساں کھاواں گے کی پیواں گے کی میں کہ اگلے جان دئی جاندے نے پتر لٹائی جاندے نے تانوں اپنی مال دی پئی ہے خدا دی عزت دی قسم ہے لوگوں حضرت ابو بکر صدیق تلوار اٹھائی جہاد عمر ابن خطاب تلوار اٹھائی جہاد حضرت عثمان ذو النورین تلوار اٹھائی جہاد حضرت جناب مولا علی مشکل کشا حل سیف اللہ تلوار اٹھائی جہاد حضرت امام زین العابدین تلوار اٹھائی جہاد امام علی مقام امام حسین کربلا دے میدان دے اندر تلوار اٹھائی جہاد خدا دی عزت کی قسم تاریخ اٹھا کے دیکھ لو امام مہدی جدو تشریف لے کے آون گے وہ اے نہیں کریں گے جناب دعا کرو تاکہ کافر ختم ہو جان نا تاریخ دیا کتابیں اٹھاؤ حدیث نو اٹھا کے دیکھ لو جدو امام مہدی آون گے نا تلوار دے نال جہاد کر کے مشرق و مغرب کے اندر اسلام دا جھنڈا بلند کر دے من گے کس دے نال جہاد دے نال کس دے نال جہاد دے نال مشرق و مغرب کے اندر اگر کوئی اسلام دا جھنڈا بلند کرے گا جہاد دے نال تے امام مہدی آ کے کریں گے اساں سمجھدے ہیں کہ جہاد اج ساڈے بچیاں دے دلاں دے اندر جہاد نو دہشت گردی دے نال تصور دے نال بٹھا دتا گیا جناب جہاد دا نام نہیں لینا جہاد دہشت گردی دا نام ہے جہاد دا اگر نام لواں گے تے انہوں دہشت گردی بنا دیتا گئے جناب تھوڑی مہربانی جہاد دہشت گردی نہیں جہاد اللہ دا قرآن مصطفیٰ دا فرمان دا نام ہے جہاد اللہ دے قرآن دا نام ہے جہاد مصطفیٰ دے فرامین دا نام ہے آؤ ایک پلیٹ فارم تے اکٹھے ہو جاؤ مسلمانوں خدا دی عزت دی قسم ہے
آج یہودیت کیوں اتنی آگے، کیوں ساڑھے ہوتے اتنا حملہ آور اور اتنی جناب بے عجیب و غریب ہونا کو طاقت ہے اور اسا کچھ نہیں کر سک رہے جناب. ساڑھی ایک ایک چیز اسا انتے محتاج ہو چکے ہیں. انہوں نے آکھے کہ انہوں نے سینیاں جو مصطفیٰ دی محبت کٹو کٹ دیتی. انہوں نے آکھے انہوں نے سینیاں جو قرآن دی محبت کٹو کٹ دیتی. انہوں نے سینیاں انہوں نے آپس چل لڑا چھڑو. انہوں نے لڑا چھڑیا. فرقہ واریت دیتے لے آگے انہوں نے ساڑھے سامنے ایک دوسرے نال کلمہ کو نال پہ لڑ دے. انہوں نے وہی کر چھڑیا. انہوں نے جو پلاننگاں بنائیاں سارا کچھ کر چھڑیا. مسلمان تو نہ سمجھے. انہوں نے ساڑھے دلوں قرآن بھی کر چھڑیا, مصطفیٰ بھی کر چھڑیا, صحابہ بھی کر چھوڑے, انہوں نے اہل بیت بھی کر چھوڑی. آج اساں اپنے مسلمان دا کوئی پتر اٹھائیے نا تو انہوں نے پوچھئے اہل بیت تے نام تے سنا, نام سنا دے گا لیکن رضی اللہ کہنا نہیں آئے گا. صحابہ دے نام سنا دے گا لیکن رضی اللہ کہنا نہیں آئے گا. سرکار علیہ السلام دا نام پوچھاں گے نا تے نام دس دے گا لیکن صلی اللہ علیہ وسلم کہنا نہیں آندہ. ساڑھے پتر رو کہ اساں آنے جناب اساں بڑے بڑے مسلمان خدا دا واسطہ جناب ہی اپنے پترانو مصطفیٰ دی تعلیم تک نہ دے سکے. ساڑھے سکولہ چے انہاں یہودیاں دی تعلیمہ آ گئیاں, ساڑھے سکولہ دے اندر انہاں دی تعلیمہ پڑھائیاں جا رہی ہیں. اساں اپنے گھر دے اندر اپنے پترانو مصطفیٰ دی تعلیم نہ دیتی. دس ہے مسلمان تو دس کہ تو اپنے آپ نال کی کیتا تے اپنے پتران نال کی کیتا. لیکن اک گل ہے جناب, آؤ ایک جگہ تے کٹھے ہو جاؤ, آؤ اور آ کے اپنے دین دے نال وفاداری کرو. کنے نال وفاداری, کنے نال دین نال وفاداری کرو. خدا دی عزت دی قسم ہے صبح اٹھو تے فجر دی نماز تو سارے گھر والے ابتدا کرن. ارے فجر دی نماز چ کنیاں صفاں ہوندیاں نے جناب, ایک صف. ہر مسجد سے جا کے دیکھ لو کتے ایک صف, کتے ادھی صف, کتے دو بندے, کتے چار بندے. محلہ کتنے 100 گھرانہ محلہ ہے لیکن بندے کتنے نے فجر دی نماز دے اندر. اسا مسلمان ہے نا, یہی تو ساڑھی مسلمانیت, یہی تو ساڑھی مسلمانیت جناب. کافر ایسے واسطے بھاری ہو گئے کہ ساڑھے دنہ جو نماز دی محبت بھی گئی, قرآن دی محبت بھی گئی. پہلے ہوندہ سی کہ اسا جدو مسجد جانے, میں اپنے چھوٹے عمر دی گل پہ کردہ, کوئی اتنا زیادہ عرصہ نہیں ہویا. اسا مسجد اندر جانے سا نا تے فجر دی نماز ٹائم قرآن دیاں تلاوتاں ہو رہی ہیں سن, سارے قرآن دیاں تلاوتاں کر دے بیسن. کوئی یاسین پہ پڑھ دے, کوئی سورہ ملک پہ پڑھ دے, کوئی قرآن پہ پڑھ دے. لیکن اج ساڑھے حال کی ہے سانو قرآن کھولن دا وقت ہی نہیں. ساڑھے کول قرآن کھولن دا وقت نہیں. حضرات گرامی قدر, اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا, رب کریم دا فرمان, لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ. خالق کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر ذکر فرمایا لا تجد قوما یؤمنون باللہ. فرمایا جدو انسان تے جدو مومن اللہ تے رسول تو بد کے, اور فرمایا کہ کسے ہور نال پیار تے کسے ہور نال محبت شروع کر دے من گے. فرمایا خدا دے عزت دی قسم پھر مسلمان پھر اپنی قسمت تے روندا رہی, پھر اپنی قسمت تے رو کے خدا دی عزت دی قسم لوگو اج اسا مسلمان اللہ نو نہیں چھوڑ گئے. اج اسا مسلمان نام دا کلمہ پڑھنا شروع کر دیتا. میں تینوں صحابہ کرام دی گل سناواں, میں کسے مفتی دی گل نہیں سنان لگا, کسے مولوی دی گل نہیں سنان لگا, میں اس صحابی دی گل سنان لگا. اس صحابی دے بارے رب کریم نے قرآن دے اندر ارشاد فرمایا, والذی جاء بالصدق وصدق به اولئک
نبی دے بارے قرآن دے اندر ارشاد فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار. حضرات گرامی قدر او امام الصحابہ جناب سیدنا صدیق اکبر پہلا مسلمان پہلا میرا نبی دا صحابی خلیفۃ المسلمین او پہلا خلیفہ میرے نبی دا جڑا یار غار یار مزار. حضرات گرامی قدر آج میرے محبوب علیہ السلام آپ دیا عظمت آپ دیا شانہ تو تے میں پہ سن رہا لیکن مصطفیٰ دیا سنتہ تے عمل کرنے واسطے اساں تیار کوئی نہیں ہیں. حضرات گرامی قدر آج اساں نماز چھوڑ دیتے آج اساں اپنا سارا کچھ چھوڑ دیتا صرف کلمے تک اپنی مسلمانیت رکھ لئیے لیکن صحابہ نے اپنے مال میں مصطفیٰ دے قدمات قربان کیتے اپنی جان میں مصطفیٰ دے قدمات قربان کیتے اپنی اولاد میں مصطفیٰ دے قدمات قربان کیتے. توجہ فرمانا میرے نبی دے غلاموں حضرت ابوبکر صدیق نے اپنا سارا مال مصطفیٰ دے قدمے رکھ دیتا. ارشاد فرمایا دس گھر والے دے واسطے کی چھوڑ کے آیا عرض کیتی سونے گھر واسطے اللہ تے اللہ دا رسول چھڑ کے آیا. او سیدنا صدیق اکبر میدان جنگ دے اندر نکلے نے میدان جنگ دے اندر موجود نے. حضرات گرامی قدر جدو مارکا ختم ہویا ہے نا حضرت عبد الرحمن بن ابوبکر حضرت ابوبکر صدیق دا پتر ہے. حضرات گرامی قدر حضرت عبد الرحمن اپنے گھر دے اندر بیٹھے نے کلمہ پڑھیا میرے نبی دا ابا جان دی بارگاہ دے اندر عرض کر دے رہے ابا جان فلاں غزوے دے اندر میں کلمہ نہیں سی پڑھیا میں کافرہ دی طرفوں آیا تسا مصطفیٰ دی طرفوں آئے سو اے ابا جان اس ویلے ابا جان تسا میری تلوار دی زد وچ کئی ماری آئے میں اس واسطے چھوڑ دیتا ابا جان تسا میرے باپ میں اس واسطے چھوڑ دیتا میرا والد. حضرات گرامی قدر ساڈے کول اج کوک تے پیپسی نہیں چھوڑ سکدی ساڈے کول اسرائیل دیاں پروٹیکٹاں نہیں چھوڑ سکدیاں لیکن آ صدیق اکبر دا ایمان دساں حضرت ابوبکر صدیق فرمان لگے فرمایا پترا تو تے باپ سمجھ کے چھوڑے آئے لیکن اگر ایک مرتبہ تو میری تلوار دی زد وچ آ جاندو فرمایا میں اے نہ ویکھدا میرا پتر فرمایا میں سر تن تو جدا کر دیندو اس واسطے میرا پتر نہیں میرا پتر بن کے نہیں میرے نبی دا دشمن بن کے میدان وچ آیا. اس واسطے نہیں کہ میرا پتر ہے اس واسطے کہ میرا نبی دا دشمن بن کے میدان چاہیا ہے. فرمایا اے نا میں تیرا خیال نہ کردا میں تیرا سر تن تو جدا کر دینا. حضرات گرامی قدر او سیدنا صدیق اکبر جنہیں مال بھی دیتا جان بھی دیتی اولاد بھی دیتی اج اساں کول کچھ بھی نہیں ہوندا خدا را آؤ اور اسلام دے نال وفاداری دے نال پیش ہو. صبح اٹھے نا تے تیرا سارا گھر نماز واسطے تیاری پہ کر دو ہوئے تیرا سارا گھر نماز واسطے 5 جگہ نماز دے اپنے گھر دے اندر پابندی کرو تاکہ تیرے گھر اگر پیدا ہونے والا کوئی ڈانسر نہیں کوئی یوٹیوبر نہ ہوئے تیرے گھر پیدا ہونے والا محمد عربی دا غلام ہوئے. اپنے گھر دے اندر ٹیلی ویژن اور اپنے گھر دے اندر ناچ تے گانے نو ختم کرو تاکہ تواڈے گھراں دے اندر کوئی ناچ گانے سن کے کوئی اپنی زبان تو معاذ اللہ علیہ باللہ کوئی گانے باجے بولن والا نہ ہوئے بلکہ محمد عربی دیاں نعتاں پڑھن والا ہوئے. اپنے سینے دے اندر عشق مصطفیٰ اس طرح دے رکھو کہ تواڈے پتر تانوں پوچھن نا جناب مصطفیٰ کون سی مصطفیٰ کی نام مصطفیٰ دا انہاں دے تعارف تے سانو دسو. یار میں خدا دی عزت دی قسم ایک بندہ چک لواں ایتھوں سنا میرا نبی دا نام کی ہے اور میرے نبی دا تعارف کی ہے 2-4 گلاں تو بعد سانو گلاں نہیں آندیاں ہون گیاں لیکن خدا دی عزت دی قسم جنہاں نے تکیا تے جنہاں نے سینے دے اندر ایمان رکھ کے گل کیتی
انہوں نے ایک کوئی گل کی، کوئی جا نہیں بولن دے، چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دے۔ خدا دا واسطہ، خدا دا واسطہ انہوں نے اپنا سارا کچھ قربان کیتا جے۔ اج فلسطین دے اندر طرح طرح دے بمب پہ وجدے نے تے انہوں نے اپنا سارا کچھ اپنا سارا کچھ کر گئے، وہ کامیاب نے، لیکن تیرے گھر دے اندر اج بھی انہاں دیاں چیزاں استعمال ہومن، بمب مارن والیاں دیاں چیزاں استعمال ہو رہی ہیں، تیرے گھر دے اندر اج بھی انہاں دیاں تعریفاں ٹی وی چینل دیتے ہو رہی ہیں، تیرے پتر انہاں دیاں تعریفاں پہ ویکھ دین، تیرے پتر انہاں دیاں فلماں پہ ویکھ دین، تیرے نوجوان نسل اج انہاں دے گانے باجے پہ سن رہی کہ اج بھی سانو اپنے اوتے ترس آنا چاہیے، تینوں تے مینوں اپنے اوتے ترس آنا چاہیے۔ اگر تیرے گھر دے اندر اج بھی مصطفیٰ دیاں درود و سلام دیاں محفلاں نہیں سج رہیاں تے اپنے اوتے غم کر۔ آج تیرے گھر دے اندر اگر سرکار علیہ السلام دے اوتے اپنے جان مال تن من دھن قربان کرن وا اج تے لوگ کہندے نے جناب اے مولویاں دا کم ہے، مولوی جانن تے او جانن۔ اج ایک مفتی منیب الرحمان صاحب ایک فتویٰ دیتا تے کئیاں نے آگے میسج کیتا جناب اے سب تو پہلے نہ مولویاں نو بھیجو۔ میں کہا جناب تسا کلمہ نہیں نہ پڑھیا، تسا تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، انہوں نے اپنے علم دے مطابق جو فتویٰ جاری فرمایا، ساڑھے علماء ساڑھے سرہ دے تاج، لیکن عرض کرن دا مقصد ہے کہ عجیب و غریب قسم دیاں ساڑیاں گلاں اور وہی کلمہ کو مسلمان ہو کے اپنے دل دے اندر اس طرح دی عشق اور محبت پیدا کر اپنے سینے دے اندر، تاکہ تیرا پتر کل نو اے نہ آکھے کہ مولوی دے کام میں، تیرا پتر کل نو مصطفیٰ سے درود و سلام پڑھنے والا ہوگا۔ حضرات گرامی قدر اساں تے دن تے شام رات تے صبح ایک کوئی گل کر دے ہیں، تیرے تے میرے واسطے اہی میں پیغام دے کے جا رہے ہیں۔ خدا دا واسطہ جے اپنے گھرانوں اسلامی ماحول دے اندر لے کے آ جاؤ، تاکہ کل نو جدو یہودی تاڑے تے حملہ کریں تواڈے واسطے کوئی مشکل دا وقت نہ ہوے۔ اپنے مصطفیٰ اپنے پترانو مصطفیٰ دا عاشق بناؤ، اپنے مصطفیٰ دا عاشق بناؤ۔ میرے نبی دے صحابہ دیاں تعلیمات اپنے گھراں دے اندر رکھو، جہاد دی تعلیمات اپنے گھراں دے اندر رکھو۔ خدا دا واسطہ دے حضرات گرامی قدر آج تو تے میں ایک کوئی درس لے کے اس جگہ تو جائیں گے، اس آج تو جمعہ المبارک دے اندر ایک کوئی درس لے کے جائیں گے۔ زمین و زمان تمہارے لیے بنے دو جہاں، تمہارے لیے چنو چنا، تمہارے لیے بنے دو جہاں، تمہارے لیے ہمارے یہاں، تمہارے لیے اٹھے بھی وہاں، تمہارے لیے دہن میں زبان، تمہارے لیے بدن میں ہے جان، تمہارے لیے یا رسول اللہ سورے نکمے یا رسول اللہ اسا بڑے گناہگار، لیکن سانو ساڈا اعلی حضرت اے مسلک دے گئے، سانو ساڈے اعلی حضرت اے دس گئے نے دہن میں زبان، تمہارے لیے بدن میں ہے جان، تمہارے لیے اشارے سے چاند وہ ٹکڑے کیا، ڈوبے ہوئے خون کو ہے پھیرا، گئے ہوئے دل کو اثر کیا، یہ تاب و تمام تمہارے
99 ज़ुबान तुम्हारे लिए, बदन में है जान तुम्हारे लिए। या रसूल अल्लाह करम फरमा, ऐसा इस मुकाम पे इकट्ठे होके अपने भाइयों फलस्तीनियों वास्ते दुआ कर रहे हैं। सोने कटते जा रहे, उन्होंने अपने पुत्र भी लुटा छोड़े ने, उन्होंने अपनी बेटियां भी दे छोड़िया, बुढ़िया बुढ़िया मावा अपने नौजवान पुत्रा दिया बोटियां इकट्ठियां कर दिया। कमली वाले कमली वाले साढ़े कोल कुछ नहीं है, सोने सारे गुनाहगारा, सोने करम फरमा दे, सोने उन्हां दी मदद फरमा दे। तैबा तो एक बारी फलस्तीन आ जा, रास्ता तकती है मस्जिद अक़सा तेरा। सोने अज साडा किबला अव्वल खतरे दे अंदर, सोने आज साढ़े मुसलमान खतरे दे अंदर ने, बम पे खाने ने, उन्हां दियां लाशां कई 100 फुट उत्ते जांदियां ने। मौला तेनू मुस्तफा दा सदकाई उन्हां दी मदद फरमा। सोने कोई सलाहुद्दीन भेज दे, कोई उमर इब्ने खत्ताब दा मनन वाला भेज दे, कोई उमर इब्ने अब्दुल अजीज दा मनन वाला भेज दे। सोने कोई मोहम्मद कासिम भेज दे, ऐसा बड़े गुनहगारा करम फरमाना। सदा सदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह। सदा सदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह। सुनो दौलत दे किसे लो है, इबादत दे सानो है, सिर्फ तेरा सहारा या रसूल अल्लाह। उन्हानो है सिर्फ तेरा सहारा या रसूल अल्लाह। या रसूल अल्लाह फलस्तीनियों नु सहारा तेरा है, सोने उन्होंने सारा तेरा करम फरमाना। सोने करम फरमा, उन्होंने गैब तो मदद फरमा दे। सोने कुफर ने नाबूद कर दे, सोने कुफर मिटा दे, इस्लाम का बोल बाला फरमा दे। करम फरमाना मौला, असा बड़े गुनाहगार कुछ नहीं कर सकते, साढ़े हाथ बढ़ने ने। सोने अदल करे थन थन कम उचिया शाना वाले, बदल करे ता बख्शे जासन मैं वर्गे मुकाले। सोने करम फरमा, अपना फजल फरमा दे, सोने उन्हें पे रहम फरमा दे। असा सारे हाथ उठा के दुआ कर रहे हैं, मौला फलस्तीनिया की मदद फरमाई, मौला उन्हां दियां मावां दी मदद फरमाई, उन्हां दियां बेटियां दी खैर करी, सोने उन्हां दे पुत्रां दी खैर करी।
مجاہدین نو فتح عطا فرمائے جڑے دنیا تو چلے گئے نے سونے جڑے شہید ہو گئے نے انہاں دے درجات بلند فرمائی سونے جڑے زخمی نے سونے انہاں نو جلد شفا عطا فرمائی مولا دعا کرنے فلسطین والیاں دی مدد فرما غزہ والیاں دی مدد فرما ساڑیاں عمرہ میں انہاں نو لگا دے سونے ساڑے سامی انہاں نو لگا دے سونے ساڑی زندگی دا کی فائدہ اور مسجد اقصی واسطے تے لڑ دے ساڑی تے زندگی فضول اساں اپنی زندگی واسطے نماز نہیں پہ پڑھ دے سونے اساں اپنی زندگی واسطے کوئی نیک کم نہیں پہ کر دے مال اکٹھا کرنے واسطے دن تے رات پہ لگے ہیں سونے ساڑیاں زندگیاں بھی انہاں نو لا دے سونے انہاں دی صدا خیر رکھی سونے انہاں دی ماما دی خیر رکھی انہاں دے بابے دی خیر رکھی سونے اساں انہاں نو سلام عرض کر دے ہیں جنہاں نے اپنے جوان پتراں نو لٹایا انہاں ماما نو سلام جنہاں نے اپنی جوان دھیاں نو لٹایا انہاں پتراں نو سلام جنہاں نے اپنے ماپے قربان کیتے سونے اساں اپنی جند جان قربان کر سکنے سونے کرم فرمانا ساڑے حق دے اندر بھی دعا قبول فرمانا سونے آخری مرتبہ میرے نبی دے غلام آمین اچھی آواز نال آخرینا سونے فلسطینیاں دی مدد فرما فلسطینیاں دی مدد فرما دے مولا انہاں دی مدد فرما دے مولا انہاں دے پتراں دی خیر فرما مولا انہاں دے مجاہداں دی خیر فرما مولا انہاں دے سارے حکمران انہاں دے سارے مجاہد انہاں دے سارے جتنے عزیز و اقربا دوست احباب جڑے جنگ پہ لڑدے نے مولا تو انہاں دی بھی خیر فرما یا اللہ خدا دا واسطہ جے حقیقت کہہ رہے ہیں نہیں جے دیکھیاں جاندیاں اساں ویڈیو تے اندر ویکھ دے پئے ہیں نہیں تکیا جاندا کسے دا سر کوئی نہیں کوئی کسے دا پیٹ کوئی نہیں کسے دا بازو کوئی نہیں چھوٹے چھوٹے بچے نہیں جب تک کم از کم نماز پڑھ کے دعا تے کر سکتے ہو مسلمانوں ایسا تے نماز بھی رب دی نہیں پڑھ دے نماز پڑھ کے دعا کتھوں کریں گے خدا دا واسطہ جو انہاں واسطے کم از کم دعا تے کرو کم از کم 5 وقت دی نماز پڑھ کے انہاں واسطے ہاتھ اٹھا کے دعا کر لو یار خدا دا واسطہ جے اے نہ ہوے کہ انہاں یہودیاں نے صرف فلسطین تک نہیں جے رہنا او تھوڑے تک بھی تھوڑے گریبان میں پکڑ لین گے جے او تھوڑے گریباناں نوں بھی آن کے پھڑ لینا جے خدا دا واسطہ جے اسلام دے نال وفاداری کرو انہاں واسطے دعا کرو اسرائیلی پروڈکٹ جتنیاں نے بائیکاٹ کرو کم از کم جو اساں کر سکتے ہیں وہ کر سکیں مالی مدد کرو جتنی ہو سکتے جے دعوت اسلامی دے رکن شورا حاجی عبدالحبیب عطاری صاحب حقیقت کہہ رہے ہیں فلسطین دے بارڈر تے اس وقت موجود نے کئی ہزار فلسطینیاں نو روزانہ راشن پہ دے رہے نے کسے نو خیمہ کسے نو کسے نو کی معاملات پیش پہ کر دینے رامی قدر احباب ہر طرح دی سہولت انہاں نو دے رہے اور اعلان ہو چکے اردن دے جو بارڈر ہے فلسطین دا اس مقام دے اتے فلسطینیاں واسطے ایک ہاسپٹل تیار کر رہے ہیں ان دے واسطے بھی امداد ہے ظاہر جی گل نہیں پیسے ہومن گے تے معاملات ہومن گے کہ سانے نو میں گزارش کراں گا ساڈے نال مدرسہ دعوت اسلامی دا انہاں نال کانٹیکٹ کر کے ضرور باقاعدہ انہاں دا ایک پورا نظام ہے جناب تساں پیسے دو گے تہاڈے کول میسج آئے گا ٹک کر کے جناب ساڈے کول پیسے پہنچے نے فلسطین دے نام تے پیسے باقاعدہ تسی دو گے نام باقاعدہ لکھیا
آئے گا کہ جناب اس واسطے اساں پیسے دے رہے ہیں. گرامی قدر احباب اساں جو کر سکتے ہیں کریں. خدا دا واسطہ جی نماز پڑھ کے دعا کرو اور انہاں واسطے جہاد تے اساں نہیں جا سکتے, اساں ہاتھ چک نہیں سکتے, اساں بارڈر کراس نہیں کر سکتے, لیکن کم از کم مالی طور پہ اساں جہاد کر سکتے ہیں. اور دوسرا جہاد بالقلم انہاں دی پروڈکٹ نو نہ استعمال کر کے انہاں دا بائیکاٹ کر کے کم از کم اساں جہاد دے اندر شامل ہو سکتے ہیں. کل قیامت والے دن اگر انہوں نے آکھ دیتا کہ اساں اپنے پتر لٹائے, اساں اپنی جاناں لٹائیاں, دسو تساں کی کیتا, کم از کم اساں کوئی تے رب دی بارگاہ دے اندر جواب دے سکاں گے نا.